ومن كما نعلم العالم محمد بن بدر واسطي مالي مدرس بلا حسين درد مال برکتا جنہ جنہ ذکر سجدا کیتا سب درد مال برکتا میرا اللہ بلا حسین کو ترقی عطا کر مفتی صاحب دا سایہ سارے دا کہ ہوتا ہے میرا بسم اللہ اپ تو پڑھ جا بسم اللہ تو ایک بار پڑھ جا ہاں عبادت اپنی بارگاہ وچ منظور تے مقبول فرما بسم اللہ کراں ایہو وین بسم اللہ کراں درد نال وین سنا بسم اللہ کراں میری آلیا سین رو کے کیا تے میرا بچڑا بیبیاں دی میرے من میں کوئی عبادت اپنی بارگاہ وچ منظور تے مقبول فرما میرا اللہ بلال حسین کو ترقی عطا کر میرا اللہ بلال حسین دے رزق مال برکت عطا بسم اللہ جیویں مجلس ذکا تیرا شام نویلا نیاز حسین میں 5-7 منٹ ماتم ہو ونجے تاکہ عبادت مکمل تھی ونجے سارے ماتم کرو یا حسین یا حسین یا حسین یا حسین پرشاہ یار شام دا اونچی آواز نال یا حسین یا حسین یا حسین سارے بولو نیاز حسین یا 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 حسین میں آخر تے بگو پہلوان دی خدمت گزارش کرے سا کہ ماتمداری ہو رہی ہے ایک بند نیاز حسین پڑھاون سا بگو پہلوان اگر موجود ہیں تو نیاز حسین ماتمداری ہے چھکری مکان ہے علی دی دھی کو پرسا دے دے ونجو تاکہ علی دی دھی شام تک راضی ہو علی دی دھی تیرے شام تک راضی ہو تو سہی جے ویلے تے گھر وال ویسو نا تے اے جے ویلے زینب دے خیمے کو بھا لگ گئی ہائے زینب ویرد موت دیا گھڑیاں گنے رہ گئی ہائے زینب ویرد موت دیا
گھڑیا گنے دی رہ گئی ہائے زینب ویرد موت دیا گھڑیا گنے دی رہ گئی نب کے در خیمے دا ہائے نب کے در خیمے دا وہ ٹکرا مرے دی رہ گئی ہائے زینب ویرد موت دیا گھڑیا گنے دی اجاندی دہمیدا او نا ڈھلیا موگے بخت تے نب دے ڈھلے پنج پاک دے رومن والی بی بی دے کے مقتل دو ول ول ہو او شمت دیوال تو کرن لگا گے تل بی بیاں دے حلے وہ ایڈو پکیا وچوں آواز آئے وہ میرے پتر دنا دک گل نہ حسین کو مارے واسطہ ہے رکیا بھینی دا آسرا ہے ویر دے قاتل کو ہے ویر دے قاتل کو وہ منتا کریں دی رہ گئی ہے زینب ویر دی ماں یا اللہ ذکر دا صدقہ سارے دی آزاداری قبول و منظور فرمائے جڑے آمین نے ویادے گزارے شے عبادت دا دار و مدار ہے دعا تے اور دعا دا دار و مدار ہے آمین بھائی سلیم کو اور فیاض حسین کو اولاد نرنا عطا فرما نیاز حسین کو بھی گزارش ہے شام دے ویلے تے فجر دے ویلے جڑی دعا منگو رد نہیں تھی دی اتنا ٹائم گزارے ہوئے پانچ منٹ دعا واسطے یا اللہ جو بیمار ہیں شفا دے جو مقروض ہیں قرض ادا فرما جو مسافر ہیں سفر بے خطر کو جو بچے زیر تعلیم ہیں کامیاب فرما جو کامیاب ہیں برسر روزگار بڑھا یا اللہ تمام بھائی دے تمام شگردان کو ہر میدان کامیاب فرما جتنے بے اولاد ہیں اولاد نرینہ عطا فرما یا اللہ اے اپنی حیثیت مطابق ذکر کرائنے تے اپنی حیثیت مطابق ذکر چاہیں تو اپنی حیثیت مطابق جزا عطا فرما یا اللہ جڑے ہاتھ بلند ہیں تیری ذات دے سوا کہیں دے محتاج نہ تھیو بچہ بیمار ہے شفا عطا فرما دو دو ہی باقی ہیں اس مجلس سے ازائج جڑے آئیں جنہاں ذکر کرائے جتنا تعاون کیتے جنہاں سلوات نعرہ پرسہ دیتے تمام دی عبادت اپنے دربار قبول فرما یا اللہ ذکر دے صدقہ بھائی زمرد کو شفا کاملہ عجلہ عطا فرما اور آخری دعا ہے مولا جڑے حد تیرے دربار ہے بلندن او تی موت نہ آوے جتی چودہ دے زوار ربنا تقبل دعا منا انکا انت السمیع العلیم دعا دی قبولیت واسطے باواز بلند صلوات اللہ